مدینے پاک دا شہر ہے، چھوٹے چھوٹے بچے سویرے دے ٹائم حضور دے حجرے دی دیوار نال نہ ٹیک لا کے کھڑے ہو جان تے آمنہ دے لال باہر آمن تے بچیاں نو پیار فرمان اندر چلے جان۔ آج بچے آ کے دیوار نال ٹیک لا کے کھڑے ہوئے نا تے ایک یہودیاں دا 8-9 سال دا بچہ آیا تے انہیں چھوٹے چھوٹے بچیاں نو حضور دے حجرے دی دیوار نال ٹیک لاندیاں کھڑا ویکھیا نا تے کہندہ ہے بھائیو کیوں کھلوتے ہو؟ تے مسلمانان دے بچے کہن لگے اسی اپنے نبی دے دیدار واسطے کھلوتے ہیں۔ تے یہودیاں دا بچہ کہن لگا اے ناشتے دا ٹائم ہے تسی اتھے آن کھلوتے ہو تسا ناشتہ نہیں کرنا۔ تے مسلمانان دے بچے کہن لگے تینوں کے پتہ ہے ساڈا محبوب کیڈا سونا ہے اسی تے ناشتہ ہی سونے دا دیدار دا کر دے ہاں۔ یہودیاں دا بچہ کہن لگا اگر تو آڈا نبی ایڈا سونا ہے اج میں بھی ویکھاں گا کیڈا سونا ہے۔ اے بچیاں وچ او بھی کھڑا ہو گیا۔ تھوڑی دیر گزری مدینے دے تاجدار باہر آئے۔ ہر بچے دی خواہش ہے اللہ دے نبی دیاں پہلیاں نظرہ میرے چہرے تے لگ جان۔ اے یہودیاں دیاں بچیاں تیری میں قسمت تو قربان جاواں۔ اے آمنہ دے لال دیاں پہلیاں نظرہ یہودی دے بچے تے پیاں۔ سرکار نے باما تو پکڑ کے اٹھایا پیار کیتا اندر چلے گئے۔ دوسرے دن پھر وہ یہودیاں دا بچہ آیا سرکار نے پیار کیتا اندر چلے گئے۔ تیسرا دن آیا آج مسلمانہ دے بچے بعد چاہے یہودی دا بچہ پہلے آیا سرکار نے پیار کیتا چلے گئے۔ وہ چند دن بعد وہ بچہ نظر نہ آیا سرکار نے فرمایا میرا ننہ غلام مینوں نظر نہیں پیا ہوندا۔ کسے نے دسیاں سونیا انہوں تے بخار چڑھے آئے اٹھن دی ہمت بھی نہیں ہو دے اندر۔ میرے آقا نے صحابہ نو بلایا آ جاؤ۔ ابو بکر آ گئے، عمر آ گئے، عثمان تے علی آ گئے، بلال آ گئے۔ سرکار نے فرمایا کئیاں دنہ تو یہودیاں دا بچہ مینوں پیار کرنا دائے آج مینوں پتہ چلے آئے انہوں بخار چڑھے آئے تے اے نہ سوچے صرف میں پیار کردہ وا اللہ دا نبی میرے نال پیار نہیں کردہ کہ ہویا جے او نہیں آیا اسی چلے جاندے ہیں۔ اللہ دے محبوب چل پہ چل دیاں یہودی دا دروازہ کھڑکایا۔ یہودی باہر آیا سرکار نو کہندے محمد میرے بوئے تے کیویں؟ سرکار نے فرمایا تیرا بچہ کئیاں دنہ تو مینوں پیار کرن جاندا ہے آج نہیں آیا۔ مینوں پتہ چلے انہوں بڑا ڈاڈا بخار ہے۔ میں سوچیاں بچیاں دے دل پھلاں دی طرح نرم ہوندے نے کدرے اے نہ پیاں سوچے کہ صرف میں پیار کردہ وہاں سونا پیار نہیں کردہ میں انہوں ملن آیا وہاں۔ یہودی کہندے مینوں تے آج پتہ چلے آئے انہوں 2 دنہ تو بخار ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے ہر وقت بوئے ول تکدا ہے تے بزبان حال کہندا رہندا ہے جس ول میں نظرہ لایا نے او دل بر جانی نہیں آیا۔ اللہ اٹھن والے ہتھنوں کسے دنیا دار کمینے دا سوال ہی نہ کرے سارے بولو جس ول میں اکھیاں لایا نے او دل بر جانی نہیں آیا۔ اکھاں بند کر کے سرکار نو یاد کرو اللہ کرے سرکار دا دیدار ہو جائے جس ول میں اکھیاں لایا نے او دل بر جانی نہیں آیا۔ جڑا لٹ کے لے گیا جندڑی نو او یار پرونا نہیں آیا۔ سرکار دو عالم نو یہودی اندر لے کے آیا بچہ ہاتھ جوڑ کے کہندے سونے مینوں بڑا ڈاڈا بخار ہے
اگر تھوڑی جی بھی ہمت ہوندی میں اٹھ کے استقبال کردا۔ حضور قریب آئے، سرکار نے بچے دا سر اٹھایا، گود دے اندر رکھیاں تے نبوت والیاں انگلیاں بچے دے سر دیاں والاں وچ پھیرنیاں شروع کر دتیاں۔ بچہ کہندا سونیاں جائیو نہیں، میں دودھ منگوانا وا۔ حضور نے فرمایا طلب نہیں ہے۔ کہندا سونیاں مینوں پتہ چلیا تانوں شہد نال بڑا پیار ہے، تھوڑی دیر ٹھہرو میں شہد منگوانا وا۔ سرکار نے فرمایا طلب نہیں ہے۔ سونیاں شربت منگوانا وا۔ حضور نے فرمایا طلب نہیں ہے۔ بچہ کہندا ایویں تے نہیں جان دیاں گا، کچھ تے پیش کراں گا۔ حضور دیاں اکھاں چوں آنسو آئے، رو کے فرمایا میرے بچیاں اگر کچھ پیش کرنا چاہنا وے اپنا ایمان مینوں دے، میں قبول کر لینا۔ بچہ سرانے کھلوتے اپنے باپ پر ویکھدا ہے تے کہندے بابا پڑھ لواں۔ پیو کہندے اگر ایڈا رحیم تے کریم نبی ہے پھر کلیاں نہ پڑھا، میں بھی پڑھاں گا لا الہ، ہاتھ اٹھا کے لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، الا اللہ الا اللہ، پڑھ لا الہ۔ سرکار دو عالم نے کلمہ پڑھایا، حضور چل پہ چند قدم چلے نا تے سرکار دیاں لباں تے مسکراہٹ، اکھاں چوں آنسو۔ حضرت صدیق اکبر کہندے نے سونیاں کوئی ایک بندہ کلمہ پڑھ لوے تسی خوش ہو جاندے ہو، تہاڈا چہرہ انج کھلدا ہے جویں گلاب دا پھل کھڑ جاندا ہے۔ اج ایک نہیں گھراں دے دو بندیاں نے کلمہ پڑھیا ہے، رون دی وجہ کیویں؟ سرکار نے فرمایا ابو بکر روندا تاں پیاواں میرے ننے غلام دا وقت جے بڑا تھوڑا رہ گیا ہے، ملک الموت دی روح کڈن واسطے چل پیا ہے۔ حضور واپس آئے، سرکار دو عالم نے ننے غلام دا سر اپنی گود وچ رکھیا تے غلام دی روح پرواز کر گئی۔ سرکار نے فرمایا انہوں غسل دیو، کفن تیار کرو، آج ادھا جنازہ میں محمد آپوں پڑھاواں گا۔ جنازہ تیار ہویا، صحابہ نے جنازہ کندیاں تے رکھیاں، جنازہ گاول لے کے پجاندے نے۔ صحابہ کہندے نے اساں ویکھیاں سرکار پورا پیر زمین تے نہیں پہ رکھ دے، حضور ایڑیاں اٹھا کے پہ چل دے نے، اپنے پیران دیاں انگلیاں دے سہارے تے پہ چل دے نے۔ ایک صحابی کہندہ ہے سونیاں اتھے پیر تے اس طرح اتھے رکھے جاندے نے جتے رش ہوندہ ہے۔ آج رش بھی کوئی نہیں، پورا پیر کیوں نہیں پہ رکھ دے؟ وہ حضور دا جواب تسی بولو تمہیں بڑا وڈا ہے، نہ بولو تمہیں بڑا وڈا ہے۔ سرکار نے فرمایا صحابہ میں اپنی اکھا نال پیا ویکھدا واں، میرے اس غلام دی غلامی تے اللہ ایڈا خوش ہویا ہے کہ میرے اس غلام دے جنازے دے اندر اللہ نے 70,000 فرشتیاں نو نازل فرما چھوڑیا ہے۔ پھر سارے بولو بلندی پہ اپنا مقام آ گیا ہے، بولو بولو بلندی پہ اپنا مقام آ گیا ہے، میرا ان کے منگتوں